آیا ہے اوے دنیا اندر ہر بندہ سیانا ہے، دنیا دے کم کاج اندر، دنیا دے جناب لین دین اندر پہل کردہ ہے، پہل کرے گا، دنیا نو کمان اندر اور دنیا نو خریدن اندر کر سکتا ہے، لیکن اے عقل مند انسان، اے عقل مند جتنا مرضی بن جائے، اے دی عقل اندر کیوں نہیں اللہ دے عذاباں دا ڈر آندا؟ اس عقل مند انسان دی اسی آنے بوڑھا ہو گیا ہے، سیانا ہو گیا ہے، نوجوان ہو گیا ہے، وہ 40 سال دی عمر نو پہنچ گیا ہے، اے سیانا ہو گیا، گبرو جوان ہو گیا ہے، لیکن اے گبرو جوان ہو گیا ہے، اینو دنیا دے معاملات دی سمجھ آ گئی ہے، اینو دنیا دے لین دین دی سمجھ آ گئی ہے، نہیں سمجھ آئی اللہ نو منان دی سمجھ نہیں آئی ہے، نہیں سمجھ آئی ہے اللہ دی جنت دے اندر جان دی سمجھ نہیں آئی ہے، کاش سانو سمجھ آ جاندی ہے، اوے سانو اللہ نو منان دی سمجھ آ جاندی ہے، کائنات دے لوگو اوے جنہ دے دلان دے اندر اللہ دا خوف آیا ہے، میرے پیغمبر دے لڑ لگ گئے، جنہ دے دلان دے اندر سوچ آئی ہے، اوے جنہ دی عقل دے اندر اللہ دا خوف آیا ہے، میرے پیغمبر دے لڑا کر کے لگ گئے، بڑے بڑے صحابہ سن جنہ گل دنیا دا معلوم مدہ بہت زیادہ لکھاں تے کروڑ پتی، لیکن جدو میرے پیغمبر دے محبت دے اندر آئے نے سارے کچھ نو لت مار دیتی ہے، سارا کچھ چھوڑ کر کے میرے پیغمبر دے نال لڑ لگ کر کے زندگیاں نو گزاریا، اللہ جنت مل جائے، اللہ جنت مل جائے، اللہ جنت مل جائے، اللہ جہنم تو چھٹکارے مل جان، اللہ اے دنیا دی زندگی عام جی زندگی، اے چند سالاں دی زندگی، اے چند مہینیاں دی زندگی ایک دن ختم ہو جائے گی، اے تو مر مٹ جانا ہے، اے تو چلے جانا ہے، اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا کہنا دے لوگو گناہ نو چھوٹا نہ سمجھیا جے، اگر تواڈی زندگی دے اندر ایسا موقع آ جائے تو اسی سمجھو تے معمولی جہا گناہ ہے، اے دی کون پکڑ کرے گا، اینو کتے ویکھیا جائے گا، اینو کون دیکھے گا، اے دی والا پکڑ ہو سکتی ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا چھوٹے گناہ دے کر کے کرنا لیا کرو، کل قیامت دا دن ہوئے گا، بعض اوقات بندے دے چھوٹے